کربلا اوہی جڑی امام حسین نے ویکھی، پر ایک کربلا اوہی جڑی امام حسین دے بعد آپ دے گھر والے تے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا تے امام علی مقام دیا بچیاں نے ویکھی۔ وہ بھی کربلا بڑی ڈاڈی تے اوکھی ہے، پر یاد رکھی گا امام حسین کی شہادت کے بعد کربلا والے دا امتحان مک گیا تے یزیدیوں دا شروع ہو گیا سی۔ امام علی مقام جب تیار ہو کے اپنے خیمے چ نکلے، سارے نو مل ملا کے سواری تے سوار ہو کے جب کربلا دے میدان چائے میں اتھوں بات شروع کر رہا، اس ویلے آپ نے کربلا دے میدان چ خطبہ ارشاد فرمایا۔ آپ نے یزیدیوں نے فرمایا کہ میں تانوں ہن بھی معاف کر دے گا اپنے اکبر دا خون، میں تانوں اپنے عباس دا خون معاف کر دے گا، میں تانوں ساری معافی دے دے گا، میرے خون دے نال اپنے ہاتھ رنگین نہ کرے آجے۔ آپ نے خطبے میں فرمایا کہ میں نہیں چاہتا کہ تسا میرے نانے دا کلمہ پڑھے تے مینوں قتل تے شہید کر کے تسی دوزخ وچ چلے جاؤ۔ آپ نے فرمایا کہ ہن بھی میرا رستہ چھوڑ دیو، میں مدینہ طیبہ چلا جاواں، میں نہیں چاہتا کہ قیامت دے دن تسی دوزخ وچ میری وجہ تو چلے جاؤ، میرے قتل تے میری شہادت دی وجہ تو۔ آپ نے فرمایا کہ ساری روح زمین پھر کے دیکھ لو، اس میں رب دی پوری زمین تے ایک میں حسین تو علاوہ محمد دا تو ترا زمین تے کوئی نہیں، کوئی ہم کائنات اندر اس ویلے جڑا کملی والے دی جان سی۔ فرمایا تہاڈے چ لوگ موجود نے جنہاں نے ویکھیا آوے گا کہ کملی والے مینوں موڈیاں تے چک کے مدینے دی گلیاں چ پھردے رہے نے۔ آپ نے فرمایا میں ہی حسین ہاں، تانوں پتہ ہے کہ میں محمد عربی دی زبان دے چوسے لگ کے پلیا۔ فرمایا میں ہی حسین ہاں جدے بارے نبی نے فرمایا کہ میرا حسن تے میرے حسین جنت دے نوجواناں دے سردار نے۔ آپ نے فرمایا میں تمام حجت واسطے یہ گل کر رہا ہوں، یہ نہ سمجھا جے میں ڈر گیا، ورنہ میں تے اس علی دا پتر ہاں جڑے علی جہاد تے جا رہے تے تلوار لے کے بھی نہیں گئے تے دروازے چ پہنچے تے میری امی فرما دیا نے حضور تلوار تے لے جاؤ، تے مڑ کے فرمایا زہرا تیرے بابا کہہ رہے نے جلدی آؤ، تے آپے اوتھے ہی تلوار کسے کافر کو کھو کے اوتھے ہی ورتاواں گے۔ تے سبحان اللہ کیا نہیں بن دی سی؟ فرمایا میں تے اس علی دا لال ہاں۔ آپ نے فرمایا میں ڈردا نہیں، میں اس واسطے اتمام حجت لی گل کر رہا کہ میری وجہ تو تسی دوزخ وچ نہ چلے جاؤ۔ ابن سعد کہنے لگا حسین تقریر نہ سنا تے مقابلہ کر۔ امام علی مقام رضی اللہ تعالی تلوار لے کے گھس گئے یزیدی لشکر دے اندر۔ علی دا لال ایک وار کردا تے کئی یزیدیاں دی گردناں اڑا کے رکھ دے۔ ابن سعد دے خولی تے شمر سنان ورگے کھلو کے نا امام علی مقام دی جرأت ویکھ رہے، کہنے لگے اے 3 دن دا پیاسا بھی ہے، بھوکا بھی ہے، پردیسی بھی ہے، انہیں سویر دے پتراں دی بوٹیاں بھی کٹھیاں کیتیاں تے ویراں دے بازو بھی کٹھے کیتے، تے کہنے لگے اجے بھی انج پیا لڑدا ہے جویں علی لڑدا ہے۔ تے خولی آ کے ابن سعد دے کان وچ کہنے لگا تینوں نہیں پتہ شیراں دے پتر شیر ہی ہوندے نے، شیراں دے پتر شیر ہی ہوندے نے۔ امام علی مقام لڑدے رہے، دل وچ پتراں دا غم بھی ہوے، ویراں دا غم بھی ہوے، بھتیجیاں تے بھانجاں دا غم بھی ہوے، مدینہ چھڈن دا غم بھی ہوے، پیچھے پردہ دار محمد عربی دیاں بہواں تے بیٹیاں تے توتریاں دا غم بھی ہوے۔ تے نوجوانوں انہیں غم سینے چ لے کے میرے امام پھر بھی پہ لڑدے نے، 3 دن دی بھوک تے پیاس بھی ہے، پر میرے امام ڈولے نہیں، تلوار چلاندے نے۔ چتر کتاباں چ لکھے امام حسین جاندے سن نا یزیدی انج دوڑدے سن جویں بھیڈاں شیر دے اگے لگ کے دوڑدیاں، او بھیڈاں لکھاں بھی ہون شیر اکو ہی بڑا ہوندا ہے، بیٹا لکھان شیر ہی کوئی بڑا ہوندہ ہے، شیر خدا دے لال سننا۔ امام علی مقام لڑتے رہے، آخر نماز جمعہ دا ویلا ابن سعد نے اکھیا کہ اگر انج مقابلہ کر دے رہے تو سارے نو مکا دے گا، یک بار بھی حملہ کرو۔ انہا ظالمہ دور کھلو کے نیزے تے تلواراں تے پتھر تے تیر برسانے شروع کر دیتے۔ ایک تیر اکھنا دی امام علی مقام دے حلق جو گزر گیا، ایک آکے سدھا پیشانی پہ لگیا، اکھاں کے اندھیرا چھایا۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ جدو اپنے گھوڑے تو زمین تے عمل لگے نا، تے نوجوانوں اس ویلے آپ دا رکوع سی، نہیں بولے سبحان اللہ، گھوڑے تے قیام دی حالت ہے، اتر دیا قیام آپ دی رکوع دی حالت ہے، زمین تے سجدے دی حالت ہے، اور دور کسے جمعے دی اذان پڑی۔ امام علی مقام رضی اللہ تعالی عنہ جب گھوڑے تو زمین والا آواں لگے، حضرت امام موسیٰ کاظم رضی اللہ تعالی عنہ تو کسی نے پوچھا سی حضور کربلا دے میدان امام علی مقام نے گھوڑے تو زمین تک آؤں دیا کتنی دیر لگی؟
آپ نے فرمایا 3 دقیقہ 9 منٹ لگے. انہیں عرض کی حضور گھوڑے تو زمین تے ڈگ گیا تے 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے؟ آپ نے فرمایا کہ 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے سے سی تے نہ زمین تے سی. پوچھا حضور کتنے سن؟ فرمایا 9 منٹ تک یزیدی میرے دادے حسین نو نیزیاں دیا نوکاں تے چک کے پھرتے رہے سن. ایک اٹھا کے دوسرے وال سٹدا سی تے دوسرا تیسرے وال سٹدا سی. جناب یہ قدر حضرات حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ حضرت امام علی رضا امام حسین دے پوتے کو کسی نے پوچھا سی حضور کربلا چ امام حسین نو کتنے زخم آئے سن؟ کوئی کہندا 313 کوئی کہندا 87 کوئی کہندا 67 کوئی کہندا 107. حضور اصل تعداد دسو امام علی مقام دے جسم اقدس دے کتنے زخم؟ امام علی رضا رو پہ رو کے فرماتے نے چنگی گل جناب پوچھے. انہیں عرض کی حضور تسی نبی دی آل ہو تسی نہ دسو تے کون دسے گا؟ رو کے فرمان لگے کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم لگے سن جتنے قرآن دے حرف نے جتنے قرآن دے حرف نے اتنے زخم حسین دی ذات آئے. تیر تے تلواراں امام علی مقام رضی اللہ تعالی دے سینے تے 3 دن دے ترہائے سید ہوئیاں سب دی خشک زباناں پھر بھی بد بد جانا دتیاں انہاں غازیاں شیر جواناں. میرے امام جب گھوڑے تو زمین وال آن لگے نا تے میں کتاب وچ پڑھیا کہ آپ دا گھوڑا زمین تے بیٹھ گیا کہ میرے سوار نو کدھر ڈگ گیا سٹ نہ لگ جاوے. امام علی مقام دا گھوڑا بھی زمین تے بیٹھ گیا. میرے امام جب گھوڑے تو زمین وال آون لگے نا تے آپ نے ایک بار رو کے خیمے وال دیکھیا. شمر قریب آیا تے کہن لگا تو تے سویر دا پتراں دی لاشاں تے نہیں ہویا اپنی واری کیوں ہوئے؟ میرے امام نے خیمے وال دیکھ کے فرمایا ظالمو عباس نے ڈگ دیا مینوں آواز ماری تے آکھیا ادرکنی یا اخی حسین. اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری تے آکھیا ادرکنی یا ابا حسین. فرمایا قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری. اونوں محمد نے ڈگ دیا مینوں آواز ماری. حر نے ڈگ دیا مینوں آواز ماری. وہاب بن عبداللہ کلبی ڈگ دیا مینوں آواز ماری. آپ نے ارشاد فرمایا کہ حضرت حبیب ابن مظاہر نے ڈگ دیا مینوں آواز ماری. آپ نے فرمایا ظالمو میں کنوں آواز مارا؟ میری ساری جھوکی اجاڑ دیتی جے سارا ویڑا ہی اجاڑ دیتا جے ظالمو میں کنوں آواز مارا میں کنوں آواز مارا. نوجوانوں کا کیڑا رنگ پیش کرا راوی لکھتا جڑ دے امام حسین گھوڑے تو زمین والا آن لگے اکھاں وچ اتھرو نے اچانک ایک چٹے رنگ دی چادر ظاہر ہوئی نالے آواز آئی آ جاوے پردیسی پترا میں چک لواں وچ جھولی شالا جان جو زخم سارے جنا لاش مٹی وچ رولی سارا جسم حسین سخی دا تے تیرا نال کرتا پھر بھی سید ریت کتی تے عید نماز کھلوتا. اور میرے امام جدو گھوڑے تو زمین تے تشریف لے اگلی بات سنی میں تو داستہ عرض کرا اس دن کربلا جو ہویا کیس امام علی مقام جدو زمین تے تشریف لے آئے نا ان ایک ایک یزیدی دوسرے نو اشارہ کر دے کہ حسین دا سیر اتار جیڑا بھی اندر تلوار اٹھان دا انہوں محمد دا چہرہ نظری آتا ہے. شبیہ رسول ہے نا خون رسول ہے نا شرما کے تے گزر جانا کہ میں اتنا بڑا گناہ کی لے کرا حالا سویر دا ظلم پہ کر دینے یزیدی ظالم حسینی صبر کری جا رہے. گرامی قدر حضرات آخر شمر آ کے تے امام حسین دے سینے تے بیٹھ گیا. انہیں جدو اس طرح کر کے تلوار اٹھائی نا ابن کثیر نے لکھیا کہ امام حسین نے فرمایا ٹھہر جاؤ ظالمہ ذرا اپنے سینے تو کپڑا ہٹا. انہیں اپنے سینے تو کپڑا ہٹایا. امام حسین مسکرا پہ آپ فرماتے ہیں میرا نانا واقعی سچا نبی ہے. کیا لگا حسین اے کوئی مسکرامان دا ویلا ہے؟ امام علی مقام نے رضی اللہ تعالیٰ فرمایا میں نے نانے دی گالی یاد آ گئی ہے. ابن کثیر نے لکھیا کہ وہ پوچھ دے کہ کیڑی گل آپ نے فرمایا کہ نانا جی نے فرمایا سی کہ میں ویکھ رہا کہ ایک چتکب
کبرے رنگ دا کتا دو رنگا کتا میری آل دے خون چ منہ پہ مار دے آپ نے فرمایا میں تیرے سینے تے اس واسطے کپڑا ہٹا کے وکھے کہ تیرے سینے تے برس دے داغ نے اے جڑے کسے انسان دے جسم تے سفید داغ ہوندے جنوں پنجابی چ اسی پھل بیری کہنے ہاں کہ فلاں بندے نوں پھل بیری ہو گئی شیمر دے جسم تے برس دی بیماری سی اینو برس دی یعنی پھل بیری دے نشان سارے دے جسم تے سفید تے کالا جسم سی امام علی مقام دیکھ کے فرمان لگے نانے ٹھیک ہی فرمایا سی کہ چتکبرے رنگ دا دو رنگا کتا میری آل دے خون چ منہ پہ مار دے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے گرامی قدر حضرات انہوں نے تلوار اٹھائی امام علی مقام نے پورا زور لگا کے اپنا چہرہ اقدس موڑ کے سجدے چ سر رکھیا سبحان ربی الاعلی فرمایا شمر نے ظالم نے ابن سنان نے انج کر کے تلوار مار کے امام علی مقام کا سر اقدس جب تھن تو جدا کیتا پورا دیا چیخاں نکل گئیاں اج تک فرشتے بھی یہ خیال کردے ہون گے کہ اللہ نے انسان کیوں بنایا سی کیونکہ جب اللہ فرماسی نا فرشتے ہو میں بندہ بنا لگا تے فرشتے آکھیا سی یا اللہ ونحن نسبح بحمدک ونقدس لک اسی تھوڑے ہاں تیریاں تسبیحاں پڑھن جوگے بندہ کے بناوا لگے خود ریزیہ تے فساد کرے گا کہ اللہ فرماسی انی اعلم ما لا تعلمون جو میں جانا تسی نہیں جان دے جب حسین نے سجدے چ سر رکھ کے سبحان ربی الاعلی پڑھیا فرشتیاں نو پھر سمجھ آئی کہ اللہ نے بندہ کیوں بنایا سی کیونکہ فرشتیاں دی تسبیحاں پڑھنیاں سوکھیاں نے فرشتیاں دا پتر کوئی نہیں بیوی کوئی نہیں پردیس کوئی نہیں ان کھان پین دی فکر بھی کوئی نہیں فرشتیاں تے تسبیحاں پڑھنیاں نے کہ حسین نے دسیا کہ بندے دا یہ حوصلہ ہے کہ پتر بھی قربان کراندا ہے تے تسبیحاں بھی پڑھدا ہے دی راج پتر بھی قربان کر کے تسبیحاں پڑھنیاں اے حسین دا کم ہے سیکھاں اتے مکھن پکاونا ڈاٹا یوکھا کم ہے پتر ہو کہا کے تے نیزے تے قرآن پڑھنا یہ سخی حسین دا کم ہے ایک سوکھا کم ہے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے سجدے چ جان قربان کیتی انسان دا فرشتیاں دے سامنے وقار بلند کر دیتا امام علی مقام نے او جڑا سینے چ خوف سی نا او جڑا سینے چ خوف سی یاد رکھیے گا جب ظلم دی حکومت آوے تے حکومتاں پہلے انساناں دے وجود تے حکومت کر دیا نے پھر انہاں دے استحصال کر کے انہاں دی روحاں تے حکومت کر دیا نے بعد حکومت ظلم دیا انسان دے خوف طاری کر کے پھر حکومت کر دیا نے یزید دا خوف سی لوگاں دے دلاں تے لوگاں دی روحاں تے قربانی کو وڈی چاہیے سی جڑا آپ تے قربان ہو جائے پر یزید دا خوف مکا جائے میں گل بڑی وڈی کر گیا تو وڈی ذات چاہیے سی جڑی اپنی قربانی دے کے دنیا نو دس جاوے کہ یزیدیاں تو ڈرنا نہیں موت تو ڈرنا نہیں ایک وڈی قربانی تے کائنات جو سویلے حسین نال وڈا ہے کوئی نہیں انہیں اپنی قربانی تے پیش کر دیتی پر قیامت تک حسینیاں دے سینے جو یزیدیاں دا خوف دکھا کے رکھ دیتا میں کہنے جو پڑھیا کرنا ماؤ کہ دستے بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا نوجوان جڑے ویلے اثر دی نماز دا ویلا آیا انہاں یزیدیاں نے امام حسین دے خیمے نوں اگاں لگا دتیاں جڑا مال سی انہاں ظالماں نے لٹ لیا کلیجہ پھٹ جاندا ہے امام علی مقام دی بیٹی سیدہ سکینہ اپنے خیمے دے اندر کھڑیاں رو رہیاں ایک یزیدی گزریا سیدہ سکینہ دے کناں وچوں بالیاں کھو کے لے گیا سکینہ دے کناں چوں خون دا فوارا نکلیا میں نوجوانوں کیڑا رگ دیواں جڑے ویلے حسین دی ذات تے یزیدی گھوڑے پہ دوڑا دین اس ویلے حسین دی بہن زینب سجدے وچ عصر دی نماز پئی پڑھدی ہے ادھر سیدہ زینب نے عصر دی نماز دا سلام پھیریا سجے پاسے سکینہ پئی روندی ہے اودے کناں چ خون دے فوارے نکلے نے سیدہ زینب فرماندیاں بیٹی سکینہ کی ہوئی عرض کردیاں پھپھی جان ایک یزیدی میرے کناں دیاں بالیاں کھو کے لے گیا سینے لگا کے فرماندیاں ندھیے صبر کرنا کہ ویلے سجے پاسے کھبے ویکھے آؤ ایک عورت پانی دا پیالہ لے کے آئی
کہنے لگی سیدہ بھی ہے میرا پانی قبول کر لے. سیدہ زینب نے جڑے ویلے پانی تلی تے رکھے اپنے ویر دی پیاس یاد آئی کیونکہ فرما دیا نی بی بی ہے جدا حسین ورگا ویر پیاسا ہی تر جائے اس دین کھل پانی پیتا نہیں ہو جاتا. بی بی جا پانی لے جاؤ. بی بی نے عرض کی تھی سیدہ میں کربلا دے پہلے شہید حضرت حر دی بی بی وہ اپنا خون دے کے حصہ پا گیا میرا پانی لے لو میرا کربلا تو حصہ پہ گئی. سیدہ زینب پانی دا پیالہ پھڑیا خیال آیا میرا بھتیجا حسین دا نال زین العابدین دن دا پیاس نال بیاس انہوں بخار بڑا شدید ہے انہوں پانی پلا کے آوا. فرما دیا زین العابدین دے خیمے چاہیا سر چکے گودی جرا کے فرما دیا اٹھ میں پترا یتیم ہو گیا ہے. زین العابدین نے فرمایا پردوسیاں نال پیار کرنے والے اکرام نے فرما دیا کہ تیری پھپھی زینب آئی پانی دا پیالہ لباں دے نال لگایا. فرما دیا پترا پانی پی لے. سید نے پانی دا پیالہ ہٹایا فرما دینے سیدہ تو جان پہلے تسی پی لو. فرما دیا پترا تو چھوٹا پہلے تو پی لے. زین العابدین نے عرض کی تھی پھپھی اماں کہ پہلے چھوٹے آئی پینا ہے پھر میری بہن سکینہ نو پلا دے. سیدہ فرما دیا میں پیالہ لے کے سکینہ کو لے آئی لبن لگا کے فرما دیا نہیں سکینہ پانی پی لے. سکینہ پیالہ ہٹا کے فرما دیا پھپھی اماں یہ پانی پلانا میرے ویر زین العابدین کو پلا دیو ان بخار بڑا تین دن دا پیاس نل بیاس. فرما دیا نہیں بیٹی میں پیالہ لے کے گئی جاؤ وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے. سیدہ سکینہ پیالہ پھڑیا کربلا ول دوڑ پئی. سیدہ زینب فرما دیا نہیں سکینہ یہ کتنے چلی اڑ کے کہنے لگی پھپھی اماں کہ پہلے چھوٹے ہی پینا ہے میں اپنے ویر اصغر کو پلان چلی تے میرے نالوں بھی چھوٹا ہے. سیدہ سکینہ نے ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت نے چوس لیا. نوجوان حسین دی سکینہ پھر پیاسی رہ گئی. یہ طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا تے بیٹھے من رضائی دنیا کو پیاسے ترے گئے تین گنی دے سائی. دنیا تو پیاسے ٹر گئے دین دنیا دے سائی. امام علی مقام دی شہادت دے بعد انہاں جدو مال لٹیا نا امام علی مقام دا نوجوانوں بعد لوگ کہندے نہیں لٹیا. میں بس یہ آکھاں گا چور چوری کر کے کدو مندا ہے. چور چوری کر کے کدے منے. نوجوانوں میرے امام علی مقام دی شہادت دے بعد اثر دی نماز تک ظالم ظلم کر دے رہے. امام علی مقام دی لاش مبارک نو گھوڑے نہ روند رہے. ایک گھوڑے نہ روند کے ادھر لے جاندہ دوسرا گھوڑے نہ روند کے آپ دی ذات پاک نو ادھر لے جاندہ. سچی دسو اس ویلے امام علی مقام دی لاش مبارک دی جی بے حرمتی کر دی ہونگے اس ویلے سکینہ تے زینب تے کی بیت بھی ہوگی تے مدینہ کملی والے دی روح کی میں تڑپ دی ہوگی. سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہ آکے نہ تے اپنی خود جان کو رو رہی ہیں. امام حسین دا سرے نہ نیزے دی نوک تے رکھ لیا. مغرب کی نماز پڑھی نا تو سیدہ سکینہ زینب فرما دیا امام علی مقام دی بہن آپ فرما دیا کہ میں ایک خیمے سے جا کے دیکھ رہی ہوں سکینہ کتنے گئی. میرے امام دی 7 سال دی بیٹی سکینہ جڑی مدینہ دی شہزادی تے لاڈا دی بلی ہوئی بچی سے اپنی بچیاں کا تصور کرو. سیدہ سکینہ رضی اللہ تعالی عنہا نے پیا مل گیا. سید حسین فرما دیا میں ایک خیمے چلی سکینہ نہ ملی. رات دا اندھیرا کربلا دی 11 محرم دی رات 10 تو 11 دی درمیانی رات. سید زینب فرما دیا سکینہ نہ ملے. شادی اذانہ ہو گیا سکینہ نہیں ملی. نوجوان سید زینب فرما دیا میں ٹوری ٹوری کربلا دے میدان آئی. فرما دیا بیٹھ میرا کلیجہ کھنگ گیا. ایک جی سکینہ نے امام حسین دی لتاں نو جھپا ماریا اپنے بابا دی لاش تے قدمہ چ لپی ہے. سیدہ زینب فرما دیا نہیں سکینہ بی بی تکلیف کرنی ہے
فرمایا سینے تے سون والی ہے قدمہ چ کیوں لٹی ہے کہنے لگی پھپھو امی جان سینہ تے سارا تیرا نال چھلنی ہو گیا سینہ تے ملیا ہی نہیں میں اپنے بابا دے قدمہ چ سو گئی ہوں سیدہ زینب چکے سینے نال لایا تے خیمیاں وال لے کے جا رہی ہوں تے سکینہ مڑ کے کہنے لگی بابا خیمے جی پھر جاواں گی یہ وعدہ کرو روز سینے تے سلان آیا کرو گے سیدہ زینب فرما دیاں انشاءاللہ مرنا پیر کسے دے نہ ہون نمانیاں دینا جس بین جاؤ پیر نہ کوئی اس کی دنیا کو لینا کسی یتیم دے دل کو پوچھ یہ دا باپ ٹر جائے باپ اپنے جوندے ہون نا تے رب کعبہ دی قسم انج لگدا ہے جی میں سارے بازار دے کھلونے ہی میرے مسجد تے ہاتھ رکھنا مل جانا کیونکہ ابو لے دے کوئی کسی دے بچے نو تھپڑ مارے نا تے بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا تے جے دا ابو ہی ٹر جائے او کینو دسے تے پوچھ کے سے یتیم دے دل کھولو سکینہ پردیسہ جو بیٹھی گئے تے بابا بھی ٹر گئے تے ویر بھی ٹر گئے پردہ دار مصطفیٰ دیا بیٹیاں کربلا دے میدان چ بیٹھی ہے ایک زین العابدین جڑا بخار وال بے ہوش ہے نوجوانو جدو ادھی رات دا ویلا ہویا سیدہ زینب فرما دیا مینوں خیال آیا اے جنگل بیابان کدھر کوئی جنگل دا جانور آ کے ساڈی لاشاں دی بے حرمتی نہ کرے اپنی لاشاں تے یزیدیاں ظالمہ دفن کر لیاں اور مصطفیٰ دی آل تے مصطفیٰ دے پترہ تے مصطفیٰ دے لالا دی لاشاں اونجی کربلا چ بکھریاں کسے دے بازو ادھر کسے دیا بوٹیاں ادھر پہ اس عورت حوصلہ عورتیں چھوٹے حوصلے والیاں ہو دیا چھوٹا جگہ آجے تے عورتیں وین کر دیا پر جنہ موقع تے عورتیں وین کر دیا انہا موقع تے علی دی بھی سجدے بھی کر دی سی اس عورت حوصلہ سجدے کربلا دے میدان چ کری جا رہی امام زین العابدین آپ فرماتے نے سادہ قافلہ مدینہ تو چلیا کربلا آیا اسی کربلا تو ٹرے تے قیدی بن کے اسی اپنی لاشاں چھڑ کے تے قیدی بن کے اسی کوفہ آئے کوفہ تو ٹرے تے ملک شام قیدی بن کے گئے دمشق دے بازاراں چ گئے اوتھے جا کے یزید دے قید خانے چ ویلا گزاریا اوتھے مڑ مدینے واپس آئے فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آؤ تک سارے کائنات دے غم تے دکھ ویکھے انہاں 6 مہینے آپ فرماتے نے اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا سارے دکھ سینے پر فرماتے نے میں اپنی پھپھو زینب دا تہجد دا ایک سجدہ بھی چھٹدا نہ ویکھیا کتنا بڑا سبق ہے کربلا والے دا انہیں غم پر سجدہ نہیں چھٹیا سجدہ نہیں چھٹیا سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں خیال آیا کہ کوئی جانور آ کے لاشاں دی بے حرمتی نہ کر دے ایک کر کے تے حسین دی بہن نے لاشاں کٹھیاں کیتیاں تے ڈھیر لگا لیا تلوار امام حسین دی پکڑی تے لاشاں دا پیرا پیا دے دیا واہ زینب تیرے حوصلے تو صدقے مدینہ تو کربلا تک حسین حسین سے پر کربلا تو لے کے مڑ مدینہ تک زینب حسین بن گئی علی دی بیٹی زینب حسین بن گئی وہ علی بن گئی تلوار پکڑ کے سیدہ زینب عورت ہو کے لاشاں دے پیرے دے رہی ہیں نالے ویراں دے ول کدے اپنے بھتیجیاں ول کدے اپنے سارے خاندان دی لاشاں ویکھ کے رو رہی ہیں اچانک ایک نوجوان سواری تے سوار آیا او تے چہرے تے نقاب آگے پوچھدا لاشاں کی دیاں نے رو کے فرما دیا میرے ویر حسین دے پتراں دیاں لاشاں نے اشارہ کر کے پوچھدا نکھیاں نکھیاں لاشاں کی دیاں فرما دیا میں پردیساں دے پتراں دیاں لاشاں اونے پوچھیا کون ہے جڑا میرے تے قرآن پیا پڑھدا فرما دیا میں پردیساں دا ویر حسین اونا والا ٹلیا جا رہا فرما دیا میں آنا والیا ساڈا پردیسیاں دا حال پوچھن والے آئے چاندی باری دس جا تو کون انہیں اپنے چہرے تو نقاب بٹایا فرما تُت غریب دا نانا بچڑی تیرا پیرا دیکھن آیا اس ویلے کتھے سانا جب اصغر گیا ترہا نوجوانوں پتہ نہیں رات پہلی رات جڑی
سیدہ زینب نے ویر دے باج گزاری جڑی زین سکینہ نے اپنی باج گزاری ہے او جڑی رل بیٹھن والی جب یاد بندے آوے قسم خدا دی قسم خدا دی اُتے چیر کلے دا جاوے پھر لمبی رات چھوڑے والی کہ گزری ہے پریاں دی خبر لے آوے کون محمد یہ سجنا جور گیا کربلا دی رات بھی گزر گئی اگلی سویر ہوئی ہن یزیدیاں نو بھوک لگی انہاں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے قافلے دا ایک اونٹ ذبح کر لیا اونٹ ذبح کر کے نا او دا گوشت بنایا پر جدو سالن بنا کے سارے یزیدی کھان واسطے بیٹھے نا تاریخ کربلا چ لکھا کہ وہ سارا خون بن گیا سالن دا خون بن گیا ایک یزیدی آ کے نا امام زین العابدین کو کوڑا ماریا کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرے قافلے دا اونٹ بیمار سی اسا اینی محنت کر کے تے اونٹ دا گوشت بنایا گوشت دے بعد اسا انہوں پکا کے سالن بنایا تے کھانا کھاون لگیا تے سارے خون بن گیا امام زین العابدین فرما دے میرا تے کوئی اونٹ بیمار نہیں سی آپ سوچ کے فرما دینے وہ ظالمہ کیڑا اونٹ ذبح کیتے کہنے لگا او جڑا تیرے اونٹاں دی قطار وچ تیسرے نمبر تے سی نا اسا او اونٹ ذبح کیتے امام زین العابدین دی چیخ نکل گئی تے رو کے فرما دینے ظالمہ نو کیوں ذبح کیتے او دے تے بیٹھ کے میرا ویر علی اکبر مدینے آیا سی سیدہ زینب فرما دیا زین العابدین پترا ان یزیدیاں نو کہہ دے ساڈا امتحان مک گیا تو ہن تو ہارنا شروع ہو گیا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا ہن اللہ دی قدرت دا فیصلہ ہے کہ رب نے ساڈا کوئی اونٹ تے جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں واریاں تہاڈیاں آ گئیاں نے تیاری کر لو ساڈے امتحان ختم ہو گئے یزیدیوں تو ہاڈے شروع ہو گئے نوجوان نے دوسرا دن گزریا دوسرے دن کربلا دے میدان چ یزیدیاں اپنی لاشاں نو دوبارہ دفن کیتا جڑے بچ گئے انہوں نے تیسرے دن دفن کیتا تین دن امام حسین دی شہادت دے بعد یزیدی میدان کربلا چ رہے تین دن دے بعد ہونے انہاں کوفے جانا سی ابن زیاد دے دربار وچ نبی دی بیٹیاں نو پیش کیتا جانا سی قیدن بنا کے انہاں رسول عربی صلی اللہ علیہ وسلم دی آل دی تمام بہوؤں تے بیٹیاں نو ساریاں نو قیدن بنا لیا امام زین العابدین دی عمر اس ویلے 13 یا 14 سال سی بخار اتنا شدید 13 یا 14 سال دی چڑھدی جوانی زین العابدین دی انہیں غم انہیں دکھ ہن پردہ دار بیویاں نال تے لے کے تے کوفے تک جانا امام زین العابدین دے ہتھاں چ انہاں نے ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پا لیاں بیڑیاں پا کے تے امام علی مقام دا سارے اقدس نیزے دی نوک تے رکھ کے نا تے امام زین العابدین نے نیزہ پکڑا دیتا 40 اونٹاں دی قطار پہلے اونٹ دی بہار امام زین العابدین نے پکڑا دیتی پیچھے اونٹاں دے اوتے کوئی گدی نہیں رکھی کوئی کپڑا نہیں رکھیا کوئی پالان نہیں رکھیا اونٹاں دیاں بے پردہ پشتاں دے اوتے محمد دیاں بیٹیاں نوں بٹھایا گیا کہ انہاں نوں ہڈیاں چبھن تے تکلیف ہوے مصطفیٰ دیاں بیٹیاں جدوں اونٹاں تے بٹھائیاں گئیاں پتہ نہیں اس ویلے فرشتے کیویں روئے ہون گے وہ شہزادیاں سن مدینے دیاں اور جنہاں دے پردے اتنے سخت سخت کے فرشتے بھی انہاں تو حیا کرنے والے پر جدوں قیدن بنا کے ٹوریاں گئیاں نا نوجوان میں کیڑا کراں گا پیش کراں بی بی زینب قیدن بنے کے شام والے جب چلی کب گیا سی عرش خدا دا للے قبر رسول دی حلی نوجوان جڑ ویلے قافلہ کربلا چ ٹرن لگیا سیدہ زینب فرما دیا پتر زین العابدین انہاں ظالماں نوں کہہ دے جاندیاں جاندیاں ذرا میری ویر دی لاش کولوں گزرے آج میں جا دیوار اپنے ویر
بیویوں میں لگے جانا ہے نوجوان ظالم در ویلے قافلہ نہ لے کے امام علی مقام لاش کو گزرے سیدہ زینب رو کے فرمایا بیوی معاف کر دے نہ تمہارے دفن کر کے بھی نہیں جا رہی نہ تیری قبر بھی بنا سکی نوجوانوں میں کیڑا رنگ دیاں اے جنہ دکھاں وچ دل پر راضی تے سکھیا ناک وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیارے قافلہ ٹریا بعد کتابہ چ لکھے کہ کربلا دے قریب ایک گاؤں سے جب قافلہ کربلا چ قیادنا بن کے نبی دیا بیٹیاں ٹر گئی ہیں تو گاؤں والے آ کے امام حسین اور آپ دے رفقا دیا لاشاں دیا قبرہ بنا کے دفن کیتے مگر بعد کتابہ چ لکھے کہ نہیں کئی مہینے دے بعد جدوں یزید دے دربار تو واپس مدینے وال ٹریاں نہ بیبیاں تے جاندے کربلا چ گزریاں تے ویکھیا اج تک کئی مہینے دے بعد لاشاں اونجی بکھریاں پئیاں سن تے سیدہ زینب تے امام زین العابدین نے اپنی لاشاں پہچان کے دفن کرائیاں کیسا ظلم یزید نے کیتا نوجوانوں جب قافلہ ٹریا میں انہوں گل نو چھڑا تے کئی راتاں درکار نے مینوں سلام علی میں مختصر کر دیا قافلہ ٹریا 40 اونٹاں دی قطار ہے کسے اونٹ دے تے حضرت بی بی شہربانو بیٹھی کسے اونٹ تے بی بی زینب بیٹھی کسے اونٹ تے حضرت بی بی رباب بیٹھی کسے بھی اونٹ تے حضرت ام لیلہ بیٹھی اور جڑا آخری اونٹ ہے نا او تے امام حسین دی چھوٹی بیٹی سکینہ بیٹھی سارا دن قافلہ ٹردا رہا سکینہ اونٹ تے بیٹھی کدے ادھر ہو کے نا تے اپنے او نیزے تے بابا دا چہرہ ویکھدی نالے روندی نالے بابا کرتی تیاں والے ہو اس بیٹی تے کی بیتدی ہوے گی وہ جڑی ایڈی نازاں دی پلی ہوئی سی پر اج بابا ایڈی دور تو نظر آندے نا جدوں 40ویں اونٹ تے بیٹھے سکینہ رو دی اچانک اندھیرا ہو گیا سکینہ اندھیرے تے نا اونٹ تے بیٹھ کے نا تے اس طرح بابا دا چہرہ ویکھن دی کوشش کردی ہن اندھیرے دی وجہ تو نظر نہیں آ رہا تے سکینہ او جڑے بابا نو ویکھیا باج ایک گھڑی نہیں سی کڈدی سکینہ اونٹ تے اٹھ کے کھڑی ہو گئی کہ بابا نظر ہی آؤ جدو اونٹ تے اٹھ کے کھڑی ہوئی نا تے کہ یزیدی نے سیدہ زینب سکینہ دے چہرے تے تھپڑ ماریا سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پیا تے قافلہ ٹردا رہیا سکینہ پیچھے بابا کردی رہی قافلہ کافی دور چلا گیا اندھیرا چھا گیا اچانک امام حسین دے سر والا نیزہ زمین وچ کھب گیا زور لگانے نے اکھڑدا نہیں کہ یزیدی امام زین العابدین نے کوڑا مار کے کہنے لگا تیرا ابا نیزے تے قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں پوچھ اپنے ابے کو ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے اس کے بابا ہن میرے کو کوڑے نہیں کھادے جاندے بخار بڑا بابا میرے کو نہیں پیدل ٹریا جا رہا بابا کیوں نہیں ٹردے امام علی مقام دے سر جو آواز دیکھی میں ٹرا میری سکینہ ڈگ پئی سکینہ اونٹ ڈگ پئی ہے امام زین العابدین فرما دے نے پھپھی اماں میرے پیروں چ بیڑیاں نے دوڑیا نہیں جانا ذرا ویکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب نے ویکھیا سکینہ دا اونٹ خالی ہے قافلے دے پیچھے دوڑیاں آ کے ویکھیا سکینہ ریت تے لیٹی ہے تے اندھیرے جو نکھی جی بچی رو کے پئی آکھدی ہے تے اکبر ویرا مینوں نال لے جاؤ عباس چاچا مینوں نال لے جاؤ کسے دی آواز نہیں تے کہندی بابا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی ہے سیدہ زینب نے چکے سکینہ نال لایا اپنے اونٹ تے لے آ کے سکینہ نوں گودی چ لٹا لے آؤ تے تھپکیاں دے کے فرما دیا نہیں سکینہ نیدیے تھوڑا جا صبر کر جا قیامت تک میرے نانے دی امت تیرے نام دیا سبیلا پانی دیا بن دی رہے گی تیرے نام دے لنگر تقسیم ہویا کرن گے سکینہ نیدیے صابرہ دی بیٹی تھوڑا جا صبر کر جاؤ نوجوانوں میں کیڑا رنگ دیواؤ نانے دا دین بچایا ہے زینب دیا سونیا پیرانے کہ کربل وچ عشق نبازیاں کر چھڑیاں حسین اخیرانے قافلہ
ٹردا جا رہا اگلی سویر آئی ایک بازار چ گزرے ابن سعد نے تے یزید نے شہرہ چ اعلان کر دیتا کہ حکومت دے باغی قیدی بن کے آ رہے نے معاذ اللہ انہاں دا تماشا دیکھو لوگ چھتا تے چڑھ گئے لوگاں نوں تے خبر ہی نہیں نا کہ مصطفیٰ دیاں بیٹیاں آ رہی ہیں ایک شہر چ گزرے تے عورت نے نا اس طرح کر کے سکیاں کھجوراں جنوں چھوہارے کہندے نے اس طرح کر کے سٹے چھت تو ایک کھجور سکی سیدہ سکینہ بھی گودی چا کے ڈگی آپ کھجور اٹھا کے منہ چ ڈالنے لگے تے سیدہ زینب نے نا منہ چ انگلی ڈال کے کھجور نکال لی فرما دیا سکینہ نا ندھی ہے ویکھی کدھر صدقہ ہی نہ ہوئے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے مت کو سانو صدقہ ہی نہ کھلا دے کیونکہ ساری کائنات ساڑھے صدقے تے پل دی ہے پتہ نہیں کنے دنہ دی حسین دی بیٹی سکینہ بھوکی تے پیاسی قیدن بن کے جا رہی اچانک ایک مائی وڈیری لاٹھی ٹیک دی نا سیدہ زینب کو لائی تو سیدہ زینب والے کے فرق کہنے لگی بی بی بیٹی پیاسی بھی لگنی ہے بھوکی بھی لگنی ہے قیدن تے پردیسوں بھی لگنی ہے تے میں بڑی غریب ہاں سکی روٹی دے دو ٹکر تے بیٹی اے کھا لے سیدہ زینب ایک والی روٹی والے ویکھیا تے ایک والی مائی والے ویکھیا تے روٹی ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں زینب وہ سی جڑی مدینے دی سب تو امیر عورت سی حضرت عبداللہ بن جعفر دی بیوی عبداللہ بن جعفر مدینے دے سب تو بڑے تاجر اتنی دولت گھارے کہ اینی تقسیم فرما دیا سن تینی سخاوت کر دیا سن کہ امام حسین پر کے سخی نے ایک دن آکے آکھیا فرمایا بی بی زینب باجی تھوڑی سخاوت کریا کر کو بچیاں نے بھی جوڑ کے رکھ تے سیدہ زینب فرما دیا ویرا مینوں انج لگدا جویں رب مینوں دیندا ہی ونڈن واسطے وہ جڑی آپ ایڈی بڑی سخیہ سی اج اودی بارگاہ چ روٹی دے سکے ٹکر مائی نے جدوں وکھائے نا تے سیدہ زینب رو پئیاں تے رو کے تے ہٹا کے فرما دیا اما اسی ونڈن والے ہاں اسی مگن والے تے نہیں جدوں آپ بولیاں تے مائی کہہ دی نے دھیے تو کون ہے فرمایا اما پردیسیاں دیاں برادریاں تے نسلاں نہیں پوچھی دیاں کہندیاں تے برادریاں نہیں پوچھی دیاں مائی کہن لگی نے دھیے میں ایویں نہیں پوچھدی تیرے وچوں مینوں آواز وچوں مدینے والے فاطمہ دی خوشبو آئی ہے پردیساں وچ جب ماں دا نام سنیا نا تو سیدہ زینب دا کلیجہ ہی کب گیا تے رو کے فرما دیا اما تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے کیویں جاننی ہے مائی کہن لگی جدوں میں جوان سا مدینے واسدی رہی نبی دی بیٹی زہرا دے گھر برتن دھوندی رہی ہوں سیدہ زینب فرما دیا اما انہاں دناں دی کوئی گل سنا دے کہن لگی میں انہاں دناں چ برتن پہ دھوندی سا ایک دن نبی دی بیٹی فاطمہ میرے کول آئی کہ میں پوچھ دیا اما تو کتھوں دی رہن والی ہے میں آکھیا میں کوفے دی رہن والی ہوں کوفے دا سن کے سیدہ رو پئیاں فرما دیا اما کدے ویلا آیا وے گا تیرے کوفے دیاں گلیاں چ قافلہ گزرے گا انہاں پردیسی تے قیدیاں نوں پانی پلا دے انہاں نوں کھانا کھلا دے اج میرے کول کھانا پانی سکی روٹی دے ٹکر ہی لے آئی تے آپ فرما دیا مدینہ وچ سیدہ زہرا ایک چھوٹی جی بیٹی زینب سی انہوں نے مدینے لوریاں دیندی رہی سیدہ زینب فرما دیا نے اما ذرا غور نال ویکھ لے میرے چوہے میں زہرا دی خوشبواں نہیں ہوندیاں میں فاطمہ دی ہوئی بیٹی زینب مائی دی چیخاں نکل گئیاں کپڑا پھڑ کے کہن لگی ربا میں پیدا کیوں کیتی کیڑے ویلے بھی کھا دتے نہیں جنہاں دا شرما دی وجہ تو کدے نام لوگاں بازار وچ نہیں سلیا ظالمانہ محمدیہ دیاں بازاراں چ لے آئے تے رو کے کہن لگی سیدہ تو پردیسوں تے کہتی ہے جاندی بار میرے لیے دعا کر دے سیدہ زینب نے جھولی پھیلا لی عرض کر دیا نیلی چھت والے اس اما نے پردیساں کے سامنے اپنا پرونا بنایا ہے حشر دے دیاڑے اینو ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں کہ ملک جنا تھی شرما کر دے کہ رب کرے بڑیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں راہ وچ کی ہویا
جی میں یہ سنائی جاواں راج کی ہویا تے بڑا وقت درکار ایک گل کوفے دی تے ایک شام دی سن لو تے میں اجازت چاہوں کوفے دا شہر آیا نا تے ادو شہراں دے دروازے ہوندے سن دروازے چ گزرن لگے میری ملت دے نوجوانوں اپنی تاریخ یاد رکھو جب مولا علی خلیفہ بنے نا حضرت ابو بکر عمر فاروق عثمان غنی نے مدینہ طیبہ نو دارالخلافہ رکھیا پر جب مولا علی خلیفہ بنے تے آپ نے دارالخلافہ کوفہ بنا لیا حالات ایسے سن جب مولا علی مدینہ تو خلیفہ بن کے کوفے آئے تے او زینب جڑی ایسے دروازے چ شہزادی بن کے گزری سی توجہ ہے شہزادی بن کے گزری عورتاں نو درس قرآن پاک کوفے چ دینا علی دی بیٹی جب خطبہ دیندی سی تے عورتاں سندیاں سن اس ویلے کوفے دا کی حال ہوندا ہوئے گا مولا علی شہید ہوئے اسے دروازے چ گزر کے زینب مڑ مدینے گئی اج اوہی دروازہ تے اوہی کوفہ تے اوہی زینب پر قیدن بن کے اس دروازے چ گزری نا تے چیخ مار کے رو پئی تے عرض کر دیا کدے انہاں دروازے چ میں شہزادی بن کے گزری سا تے اوتھے میرا پھلا نہ استقبال ہوندا سی میں علی دی بیٹی ہاں میں شہزادی بن کے کوفے آئی سا اج قیدن بن کے انہاں دروازے چ گزریاں تے حضرت زینب دا کلیجہ ہل گیا نوجوانوں جب ابن زیاد دے دربار چائے اختصار نال عرض کرا تے انہیں آکھیا کہ زین العابدین کی میں بچ گیا انہوں بھی قتل کرو حضرت زینب سامنے آ کے فرما دیا اتھوں لے کے ایتھے تک تے میں چپ رہی ہوں رب دی قدرت تقدیر سمجھ کے پر ظالماں جے میرے حسین دے پتر زین العابدین نو کسے ہاتھ بھی لایا نا تے میں محمد دی دوتری ہاں مینوں نہیں پتہ قیامت کدوں آنی پر انج دی بد دعا دیواں گی اج ہی قیامت آ جائے گی فرمایا ظالمہ ایک ہی تے پھولو بچہ محمد دی نسل چوں جدے تو سید قیامت تک ٹرنے نے ایک ہی تے بچے انہوں بھی شہید کر دے مانگا میرے نانے دی نسل کی ٹرے گی سیدہ زینب سامنے آ کے فرمان لگیا کو زین العابدین ہاتھ لگا کے وکھاوے انج دی بد دعا دیواں گی قیامت اج ہی آ جاوے گی سارے درباری مبہوت ہو گئے کوئی بولدا ہی نہیں گرامی قدر حضرات ابن زیاد نے آکھیا کہ انہاں نو کوفے تو جلدی جلدی یزید کو ملک شام بھیج دیو پھر لمبا سفر ہن کوفے تو ملک شام دمشق یزید دے دربار چ قافلہ پہنچا کیویں پہنچیا پھر کدے عرض کراں گا بس گئے یزید دے دربار چ پہنچے نا تے یزید دے دربار چ پہنچ کے امام زین العابدین قیدی بنا کے پیش کیتے گئے پردہ دار بی بی پردے چ کھڑیا امام حسین دا سر تھال چ رکھ کے یزید نو وکھایا گیا یزید ہاتھاں چ اس ویلے چھڑی سی انہیں امام حسین دے ہوٹاں تے چھڑی ماری زور دے نال ایک حضور دے صحابی تڑپ کے فرمان لگے ظالمہ نہ مارو انہاں ہوٹاں نو میں نبی نو چھپ دیا ویکھیا یزید نے آکھیا ڈھول بجاؤ میری فتح جھوٹی فتح دے ڈھول بجاؤ شادی گانے بجاؤ امام زین العابدین کھڑے تھے یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا فرما کیویں کہنے لگا تیرے باپ دا سر تھال وچ تے میں تخت تے بیٹھا اور دیکھ میرے ڈھول تے شادی گانے فتح دے پہ وج دے ادھر دمشق دی جامع مسجد جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دینے والیا تینو اس محمد دی قسم تھے چپ کر جا چپ کیتا نا تے آپ یزید نے فرما دینے اے اذان تے تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے یزید تو گالی نہ بنی کہہ لگا نانا تے تیرا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا کہہ لگا کیویں فرمایا میرا حسین کو تیرے تخت واسطے لڑیا ہے فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڈیاں تے بیٹھ جائے فرمایا میرا ابو تے کسے پتھر نو ٹھوک کر مارے تخت بنا دے دے تے کہنے لگا لڑیا کیوں فرمایا اس واسطے کہ تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے پر حسین چاہندا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تینوں اپنے ڈھول تے شادیانے تے ماں نا تیرے ڈھول تے اج شام ویلے بند ہو جانے نے ساڈے نانے دی اذان اج بھی ہو رہی ساڈے نانے دی اذان کل بھی ہونی ہے کہ قیامت تک جدوں بھی مسجد صدیقی دی مینارہ چ اذان دی آواز آوے گی وہ اذان تے ساڈے شادیانے دسن گے یزید ہار گیا سی حسین جت گیا سی حسین جت گیا تے یزید ہار گیا فرما تیرے شادیانے بند ہو جانے ساڈے ڈنکے اج بھی بج رہے تے قیامت تک ساڈے نام نانے دے نام دے ڈنکے مسجد او مینار دے وچوں آواز اذان دی اوندی رہے گی کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول